الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم اللہ الرحمن
إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر۔ سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ آج دے خطبہ جمعہ دے اندر تھوڑی خدمت اے عنوان لے کے حاضر ہویا کہ سورہ یوسف دے اندر اللہ ذوالجلال والاکرام نے اپنے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو تسلی اور تشفی دیتی اور آپ علیہ السلام دی داد رسی کی تھی کہ سورہ یوسف مکہ المکرمہ دے اندر اونا حالات وچ نازل ہوئی جدوں میرے اور تواڈے محبوب پیغمبر علیہ السلام اپنے دے ظلم و ستم دا شکار سن اور اپنے دے ہتھوں ستائے جا رہے سن، پریشانیاں دکھ اور تکلیفاں اٹھا رہے سن۔ اونا حالات دے اندر اللہ نے سورہ یوسف نو نازل فرمایا جتھے اس سورت دے نزول دے کئی اور بھی مقاصد نے، اوتھے ایک اے بھی مقصد سی کہ اللہ دے پیغمبر علیہ السلام نو حوصلہ دیتا جائے کہ جنہ تکلیفاں اور مصیبتاں وچوں تسی گزر رہے ہو، اس طرح دیاں تکلیفاں تواڈے تو پہلے انبیاء اور رسول بھی انہاں تکلیفاں وچوں گزر چکے ہیں اور انہاں نے صبر و استقامت دا مظاہرہ کیتا، جدی وجہ تو اللہ نے انہاں نو دنیا اور آخرت دے اندر کامیابیاں اور کامرانیاں عطا فرمائیاں۔ اے میرے محبوب پیغمبر جناب محمد، تسی بھی صبر و استقامت دا دامن نہ چھوڑنا، جس طرح اللہ نے یوسف علیہ السلام نو اپنے دے ظلم و ستم وچوں نکال کے دنیا کہ جنہ دا سوال ایسی کہ بنی اسرائیل دے کنان وچ رہندے سن مصر وچ کیویں پہنچے، میرے اللہ نے سارا واقعہ بیان کر کے لوگاں نو دسیا کہ حضرت یوسف علیہ السلام اور انہاں دے سارے خاندان دے افراد اے بنی اسرائیل یعقوب علیہ السلام دی آل اولاد کس طرح مصر دی اندر پہنچے، اور اس دا آغاز میرے رب نے ایک خواب تو فرمایا، اور خواب کی ہے جیڑا یوسف علیہ السلام نے ویکھیا تے اپنے باپ علیہ السلام یعقوب علیہ السلام دے سامنے اس خواب نو بیان کیتا۔ خواب کی ہے اذ قال یوسف لأبیہ یا ابتی انی رأیت احد عشر کوکبا
والشمس والقمر رأيتهم لي ساجدين۔ ایک خواب حضرت یوسف علیہ السلام نے ویکھیا تے اینو اپنے باپ حضرت یعقوب علیہ السلام دے سامنے بیان کیتا کہ ابا جی اے میں خواب ویکھیا ہے کہ 11 ستارے ایک چند تے ایک سورج میرے سامنے سجدہ کر رہے ہیں۔ ایک خواب تو آغاز ہویا حضرت یوسف علیہ السلام دے اس سلسلے دا تے میں مماثلت بیان کرنا چاہنا میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے متعلق حدیث دے اندر صحیح مسلم دے اندر موجود ہے، صحیح بخاری وچ موجود ہے۔ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان فرماندیاں نے میرے پیغمبر علیہ السلام جدوں حالے رب نے آپ نو نبوت عطا نہیں فرمائی تے نبوت ملن تو پہلے اے جڑا میرے پیغمبر علیہ السلام دی نبوت دے سلسلے دا آغاز ہویا ہے نا، فرماندیاں نے الرؤیا الصادقہ میرے پیغمبر علیہ السلام نو خواباں آوندیاں تے جیڑا خواب اللہ دے پیغمبر علیہ السلام رات نو دیکھ دے صبح ہوندی تے او خواب انج پورا ہو جاندا جویں صبح دی روشنی پھٹ دی ہے۔ یعنی میرے پیغمبر علیہ السلام دی نبوت اور رسالت دے سلسلے دا آغاز بھی ہویا تے سچے خواباں تو ہویا۔ خواب آپ رات نو دیکھ دے تے صبح اٹھ دے تے خواب مکمل پورا ہو جاندا۔ سچے تے نیک خواب نبی علیہ السلام نو آنے شروع ہوئے، او تو بعد پھر میرے اللہ نے آپ نو نبوت دا تاج پہنا دیتا، آپ نو رسالت دا تاج پہنا دیتا۔ اے مماثلت ہے حضرت یوسف علیہ السلام اور امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے واقعے دے اندر سیرت دے اندر کہ یوسف علیہ السلام دا سلسلہ بھی شروع ہویا تے خواب تو ہویا ہے اور میرے پیغمبر علیہ السلام دی نبوت دا آغاز بھی ہویا ہے تے خواب تو ہویا ہے۔ ان میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو رب نے نبوت عطا فرما دیتی ہے، رسالت عطا فرما دیتی ہے۔ تے ہن ذرا سورہ یوسف دا مطالعہ ذرا موٹا میں تواڈے سامنے پیش کردا جاواں تے میرے پیغمبر دی سیرت نو میں نال جوڑدا جاواں۔ ہن جدوں انہاں نے خواب اپنے باپ دے سامنے بیان کیتا ہے تے باپ نے کی آکھیا ہے، فرماندے نے اے میرے پتر اے یوسف لا تقصص رؤیاک علی اخوتک فَيَكِيدُوا لَكَ كَيْدًا إِنَّ الشَّيْطَانَ لِلْإِنسَانِ عَدُوٌّ مُبِينٌ۔ اے میرے پترا یوسف، ہاں ابا جی کی گل ہے؟ فرمایا پترا اے خواب اپنے بھراواں دے سامنے بیان نہ کری۔ ابا جی کیوں؟ فرمایا کدرے تیرے بھرا تیرے معاملے دے اندر حسد وچ نہ آ جان، تیرے معاملے دے اندر کدرے حسد دا شکار نہ ہو جان، حسد وچ آ کے تینوں کوئی تکلیف نہ پہنچان، تینوں ایذا نہ پہنچان، تینوں پریشان نہ کرن۔ ہن جیڑی گل میں دسنا چاہنا، جیڑی مماثلت میں پیش کرنا چاہنا، حضرت یوسف علیہ السلام دے نال بھراواں نے ویر بنایا، بھراواں نے دشمنی اختیار کی تھی۔ حضرت یوسف علیہ السلام نال بھراواں نے جیڑا معاملہ خراب کیتا ہے، کدوں کیتا ہے؟ جدوں اے خواب آیا تے خواب انہاں تک جدوں پہنچیا تے انہاں آکھیا اچھا اے ہن ایہو جے خواب بھی ویکھن لگ پیا ہے کہ اینوں ستارے سجدہ کرن، اینوں چند سجدہ کرے، اینوں سورج سجدہ کرے، اے ہن خواب ویکھن لگ پیا ہے تے ہے تے او بھی نبی دے پتر ہی سن۔ سمجھ انہاں نوں بھی آ گئی کہ اے جڑا چند تے ستارے تے سورج اینوں سجدے کردے خواب وچ وکھائے جا رہے نے، ہووے نہ کہ ہووے اے ساڈے تو فضیلت پا جائے گا، ساڈے تو مقام زیادہ حاصل کر جائے گا، ساڈے تو مرتبہ زیادہ حاصل کر جائے گا، ساڈے تو شان زیادہ لے جائے گا تے اے دا کام ہی مکاؤ تاکہ ساڈے تو اگے نہ بڑھ سکے۔
ادو پہلے وہ بھی حضرت یوسف علیہ السلام نو بھرا سمجھتے سن اور بھرا دے طور تے قبول بھی کرتے سن، پر جدو ایک نبوت والا رسالت والا خواب آیا نا یہ انہاں نو برداشت نہ ہو سکیا، تے پھر انہاں پروگرام کی بنایا، آمدے نے کہ اینو قتل کر دیو یا اینو کسے گہرے کنویں دے اندر سٹ دیو۔ اے حضرت یوسف علیہ السلام دا سلسلہ ہے، تے میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ، اچھی آنکھوں ذرا سارے صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر علیہ السلام دے متعلق حدیث وچ موجود ہے، آپ کوہ صفا تے چڑھے نے تے آپ فرماندے نے یا صباحا یا صباحا، اے ایک اعلان کرن دا طریقہ سی عرب دے اندر، مطلب یہ کہ کوئی بڑا اہم واقعہ ہو گیا سارے کٹھے ہو جاؤ، ایمرجنسی نافذ ہو جائے، سارے کٹھے ہو گئے، سارے قبیلے میرے پیغمبر علیہ السلام دے سامنے کھڑے نے، تے لوکی ایک دوجے نو پوچھتے نے، صحیح مسلم وچ میں پڑھا رہا سا، لوکی ایک دوجے نو پوچھتے نے اے تے محمد دی آواز نہیں، اے آہو محمد دی آواز ہی ہے صلی اللہ علیہ وسلم، اے محمد بلا رہے نے، اے آہو جی محمد بلا رہے نے صلی اللہ علیہ وسلم۔ سارا مکہ امڈ آیا، سارے قبیلے ساریاں برادریاں میرے پیغمبر دی آواز دے کٹھیاں ہو گئیاں، تے میرے پیغمبر فرماندے نے اے مکے والے ہو، اگر میں کہاں اس پہاڑ دے پیچھوں ایک لشکر جلال آ رہے ہے، اس پہاڑ دے پیچھوں ایک بہت بڑا لشکر آ رہے ہے، وہ لشکر تواڈے تے حملہ کر کے تانوں تیس نیس کر دے گا، تے مینوں دسو کیا تسی میری گل تے یقین کر لو گے؟ تے ہن مکے والیاں جواب ویکھو کی دیتا ہے، حالے نبوت دا اعلان میرے نبی نے نہیں کیتا، رسالت دا اعلان میرے مصطفیٰ علیہ السلام نے نہیں کیتا، اللہ دی توحید دی دعوت حالے نبی پاک نے نہیں دیتی، تے ایک جواب پتہ کی دیندے نے، آمدے نے ما جربنا علیکا کذبا، اے محمد صلی اللہ علیہ وسلم 40 سال ہو گئے نے توانوں ساڈے اندر زندگی گزار دیاں، اساں اج تک تہاڈی زبان تو جھوٹ سنیا ہی نہیں، اساں اج تک تہاڈی زبان تو جھوٹ نہیں سنیا۔ اس واسطے تسی اگر آکھو گے نا کہ پہاڑ دے پیچھوں ایک لشکر حملہ آور ہو رہے ہے تے اسی یقین کر لواں گے، تے جدوں انہاں نے یقین دہانی میرے پیغمبر علیہ السلام نو کروا دیتی کہ تسی سچے ہو، صادق ہو، امین ہو، تہاڈی زبان تو کدی غلط بیانی تے جھوٹ اساں سنیا ہی نہیں، تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے قولو لا الہ الا اللہ تفلحون تملک العرب والعجم، اے مکے والے ہو اگر توانو میری زبان تے یقین ہے، اگر توانو میرے تے یقین ہے کہ میں جھوٹ نہیں بول سکتا، اگر توانو یقین ہے کہ میں غلط بیانی نہیں کر سکتا، پھر سن لو انی رسول اللہ، میں اللہ دا رسول بن کے آیا تے میں تواڈے وال پیغام لے کے آیا، قولو لا الہ الا اللہ، لا الہ الا اللہ کہہ دیو کامیاب ہو جاؤ گے، عرب و عجم دے مالک بن جاؤ گے۔ اس جملے تو پہلے، اس اعلان تو پہلے کی کہہ رہے ہیں؟ اساں کدی تیری زبان تو جھوٹ سنیا ہی نہیں، اساں کدی تیرے کولوں غلط بیانی سنی ہی نہیں، تسی صادق تے امین ہو، سانو تواڈے تے یقین ہے۔ تے جدوں میرے نبی نے فرمایا نا میں اللہ دا رسول ہاں تے آ میں دعوت لے کے آیا، تے میرے پیغمبر دا اپنا ہی اٹھیا، کون اٹھیا؟ اپنا ہی اٹھیا، تے ہے کون ہے؟ میرے نبی دا چاچا ہے، نام دا ابو لہب ہے، لیکن تبن لک یا محمد صلی اللہ علیہ وسلم، اے محمد تیرے ہاتھ ٹوٹ جان، معاذ اللہ نعوذ باللہ، ایس کام واسطے تو سانو ایتھے جمع کیتا ہے، ایس دعوت واسطے تو سانو ایتھے کٹھیاں کیتا ہے۔ ہن جدوں رسالت دا اعلان میرے نبی نے کیتا ہے، اے جڑے آندے سن تو کدی جھوٹ بولیا ہی نہیں، اے میرے نبی نو جھوٹا کہن لگ پیندے نے، اے میرے پیغمبر
پیغمبر دے دشمن بن جاندے نے، جڑے صادق و امین کہہ رہے سن اے میرے پیغمبر نو کاہن تے جادوگر کہن لگ پیندے نے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو جادوگر بنانا شروع کر دیندے نے اور اللہ دے نبی نو جھوٹا کہنا شروع کر دیندے نے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حضرت یوسف علیہ السلام نال مماثلت کیسی ہے؟ یوسف دے بھرا وی یوسف دے خلاف اودوں ہی ہوئے جدوں انہاں کیا انی رایت احد عشر کوکبا، میں 11 ستارے تے ایک سورج تے چاند اپنے اگے سجدہ کر دیا ویکھیا اے عظمت انہاں کولوں برداشت نہ ہوئی تے اے ہوئی عظمت میرے پیغمبر دی مکے والیاں کولوں برداشت نہ ہوئی۔ ادھروں یوسف دے بھرا یوسف دے دشمن بن گئے، ادھروں میرے نبی دے خاندان دے لوگ میرے نبی دے دشمن بن گئے۔ میرا رب تسلیاں دے رہا ہے، سورہ یوسف سنا کے نا میرے نبی نو تسلیاں دے رہا ہے۔ کی ہویا جے تواڈے اپنے تواڈے خلاف ہو گئے نے، تواڈے تے چاچے تواڈے تے خاندان دے لوگ تواڈی تے برادری دے لوگ تواڈے خلاف ہوئے نے نا، ایتھے ویکھو یوسف دے بھرا یوسف دے خلاف ہوئے بے نے۔ اپنے آدھی دشمنی کوئی نمی گل نہیں، حسد دی بنا تے اپنے انو اجاڑ دے ہی آئے نے۔ سونیا پریشان نہ ہو، اپنے نے پورا زور لایا کہ یوسف نو کسے طریقے نال مکا دئیے، پر رب نے انہوں تخت تے بٹھا کے بکھایا نا، تے تسی پریشان نہ ہو، تو آڈے بھی اپنے جنہ مرضی ٹل لا لے نا، رب تو انہوں تخت تے بٹھا کے بکھائے گا۔ اے تسلیاں دیتیاں رب نے سورہ یوسف ہے۔ میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور میرے پیغمبر علیہ السلام دا کس طرح مماثلت ہے یوسف علیہ السلام نال؟ یوسف علیہ السلام نے بھی تکلیفاں پائیاں تے اپنے کولوں پائیاں، دکھ پائے تے اپنے کولوں پائے، غم پائے تے اپنے کولوں پائے، مصیبتاں پائیاں تے اپنے کولوں پائیاں۔ ویکھو نا بھرائی سن جنہ باپ تو جدا کر دیتا، او بھرائی سن جنہ لے جا کے کھوہ وچ سٹ دیتا، او بھرائی سن جنہ نے اے باپ تے بیٹے دے درمیان جدائی پیدا کر دیتی۔ حضرات اے پراواں دا ہی سارا معاملہ سی نا، تے ایتھے بھی تے میرے نبی دے پرائی لگ دے سن، برادری دے وچوں، خاندان دے وچوں، رشتہ داری دے وچوں، جنہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نال کیڑا سلوک نہیں کیتا۔ اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے گھر دے اندر گندگی انہاں نے سٹی، میرے پیغمبر علیہ السلام دے پیراں تھلے راہ دے اندر کنڈے انہاں نے کھلارے، میرے پیغمبر علیہ السلام دے گل وچ کپڑے پا کے گھٹ کے پھا دین دیاں کوشاں انہاں نے کی۔ کون سن؟ اپنا ہی سن نا، اور مکے دی اندر ساری اپنی برادری دے خاندان سی۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے گل وچ کپڑے پا کے پھا دین دیاں کوشاں کی دیاں۔ میرے پیغمبر نماز واسطے سجدے دی حالت دے اندر جاندے نے، ایک گندیاں اوجریاں اونٹھاں دیاں بھریاں لے آ کے میرے پیغمبر علیہ السلام دے اوپر رکھ دیندے نے۔ اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو مار دے بھی نے، آپ علیہ السلام نو جادوگر بھی آندے نے، آپ نو کاہن بھی آندے نے، آپ علیہ الصلوۃ والسلام دے نام بھی الٹے سدے نے، یعنی روحانی اعتبار نال بھی انہاں میرے پیغمبر نو ستان وچ کوئی کمی نہیں چھوڑی، جسمانی اعتبار نال بھی انہاں میرے پیغمبر نو پریشان کرن وچ کوئی کمی نہیں چھوڑی۔ پر رب تسلیاں دے رہا ہے۔ اب دیکھو نا تسلیاں کیویں دے رہے ہیں۔ ہونے بھرا کٹھے ہوئے نے تے پتہ کی آندے نے، اقتلوا یوسف او اطرحوہ ارضا یخل لکم وجہ ابیکم وتکونوا من بعدہ قوما صالحین۔ قال قائل منهم لا تقتلوا يوسف وألقوه في غيابة الجب يلتقطه بعض السيارة إن كنتم فاعلين۔
भरा कट्ठे होए ने यूसुफ अलैहिस्सलाम नु घरों ले आंदा ने आंदे ने इनू कतल कर दियो। एक विचों बोले आंदा ला तकतलू यूसुफा, यूसुफ नु कतल ना करो, इनू किसे गहरे कुएं दे अंदर सुट दियो, तुहाडा मकसद भी पूरा हो जाएगा, असी कतल कोलों भी बच जावांगे। इनू किसे गहरे कुएं च सुट दियो, आप ही कोई राह आंदा जांदा काफला इनू उथों कढ के ले जाएगा, किधरे साडियां नजरां तो दूर हो जाएगा। हजरत यूसुफ अलैहिस्सलाम दे कतल दे मंसूबे बन रहे ने। हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम नो पाप दियां निगाहां तो दूर करन दे मंसूबे बन रहे ने, घरों दूर कढन दे मंसूबे बन रहे ने, पाप कोलों जुदा करन दे मंसूबे बन रहे ने, पाप दियां निगाहां तो दूर करन दे मंसूबे भरा बना रहे ने। और अइदल मेरे पैगंबर अलैहिस्सलाम दा आलम की है, मेरे नबी दा कसूर की है, ला इलाहा इल्लल्लाह दी दावत देना मेरे पैगंबर दा कसूर की है, रब दी तौहीद दा पैगाम सुनाना मेरे नबी दा कसूर की है, अपनी रिसालत दा ऐलान करना मेरे नबी दा कसूर की है, उन्हां नू जुल्म तो जबर तो ज़ियादतियां तो बेहयाई तो फहाशी तो गलत कम्मा तो रोकना ए मेरे नबी दा कसूर है। ते मेरे पैगंबर दे बारे भी ना अपने ही मंसूबे बना रहे ने। दारुन नदवा तुसी अगर बैतुल्ला दे अंदर जांदे हो, अज भी वो जगह उस हिस्से दे अंदर मौजूद है जेड़ा दारुन नदवा, जिथे सारे मुशरिकां दे सरदार इकट्ठे होके ते मंसूबे बनांदे, प्रोग्राम बनांदे, सलाह मशवरा करदे। हुण अज मजलिस बैठी है ते मजलिस दे अंदर ना मशवरा हो रहा है। मशवरा की हो रहा है? वा इज़ यमकुरु बिकल्लज़ीना कफरू लियुस्बितूका औ यक़्तलूका औ युख़रिजूका व यमकुरूना व यमकुरुल्लाह वल्लाहु खैरुल माकिरीन। ए मंसूबा बन रहा है। की मंसूबा? मजलिस बैठी है, मीटिंग हो रही है, मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दिन ब दिन वधदा ही जा रहे हैं। एदा कोई सोचो कि करना की है, एदी की करना है? एक कहंदा है लियुस्बितूका, इनू कैद कर दियो, इन करो, एक मकान बनाओ, ओदा दरवाजा शरवाजे सारे बंद कर दियो और उत्तों एक खिड़की खोल दियो, उथों रोशनी वगैरह अंदर जाती रहे, खाना शाना इनू उत्थे देंदे रहो, इनू उम्र कैद कर दियो हमेशा वास्ते, ना ये किसी को मिले, ना किसी तक अपना पैगाम दे सके, ना यदी दावत ज्यादा होए। ते एक विचों बोलिया आखन लगा जे इनू कैद कर दोगे ये साथी जेलां तरोड़ के इनू कढ़ के ले जाएंगे। तुसीं ये साथियां नू नहीं जानदे, ये परवानियां नू नहीं जानदे, वो नहीं इनू कैद रहन देंगे। दूसरा उठिया आंदा जी मेरा मशवरा है। भाई तेरा मशवरा की है? इंज करो, इनू एक ऊंट ते बहाव बिठाओ, इनू रस्सियां दे नाल ऊंट ते बन दियो ते ऊंट नू मार मार के किसे जंगल बियाबान की तरफ नसा दियो, आप ही ऊंट तो या तो डिग के मर जाएगा या फिर ऊंट इनू लैके किसे दूजे इलाके चला जाएगा। आओ ले युखरजूका, इनू अपने इलाके विचों कढ़ दियो। एक होर उठिया, वो आंदा जनाब ये गल नहीं ठीक। ए भाई ये क्यों नहीं ठीक? आंदा एदी जुबान बड़ी मिठी है, जिथे भी जाएगा लोगों नू अपना बनाएगा, फिर कट्ठियां करके तुहाडे ते हमला कर देवेगा। इस वास्ते भी नहीं ठीक, इनू बाहर भी नहीं कढ़ना। फिर अबू जाल उठिया। कौन उठिया? अबू जाल उठिया, चौधरी उठिया, हैं जी बदबख्तां दा सरदार उठिया अबू जाल। ते पता की आंदा? आंदा जी मेरी फिर एक राय सुन लो, जे कैद भी नहीं करना, जे इनू बाहर भी नहीं कढ़ना, फिर मेरी राय मान लो। है जी तेरी की राय वे? आंदा लियक़्तलूका, इनू कत्ल कर दियो, इनू कत्ल कर दियो, कत्ल कर दियो, नामो निशान मिट जाएगा। कह लगे ए गल सही है, कत्ल कर दियो, ये काम ठीक है। हुण सोची पै गया कि कत्ल किवें करना है। मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नू कत्ल करना कोई सौखा काम ते नहीं। कत्ल किवें कीता जाए?
کہنے لگا وہ بھی میں تمہیں دسنا، قتل ایک بندہ نہ کرے، جن قبیلے نے سارے قبیلیاں دا ساریاں برادریاں دا ایک ایک بندہ آئے اور سارے اکٹھے ہو کے محمد تے حملہ کرو صلی اللہ علیہ وسلم، تاکہ سارے کٹھے ہون گے تے محمد دی برادری کسے کولو بدلہ نہیں لے سکے گی، کسے کولو قصاص نہیں لے سکے گی۔ اے منصوبہ بن رہے ہیں تے رب آندا سونیا اے تینو مارن دے منصوبے بنا رہے سن، وَيَمْكُرُ اللَّهُ، رب تینو بچان دے منصوبے بنا رہے سی۔ ہن ایتھے بھی مماثلت ہے۔ حضرت یوسف علیہ السلام نو کھوج سٹن والے کنے بھرا سن؟ 10۔ کنے بھرا سن؟ 10۔ 11 حضرت بنیامین او نہیں ہے نہ دے نال شامل۔ 10 بھرا میرے یوسف نو کھوج سٹ کے ایک کم مکان والے تے میرے نبی تے حملہ کرنے واسطے جیڑی برادریاں کٹھیاں ہوئیاں 14 برادریاں، 14 قبیلے کٹھے ہوئے محمد نو قتل کر دینا، محمد نو مار دینا صلی اللہ علیہ وسلم۔ ہن دیکھو نا رب آندا سونیا تسی پریشان نہ ہوو، تسی ذرا یوسف علیہ السلام وال ویکھو، اللہ میں کیویں ویکھاں ایتھے گھر دے 4 چفیرے، اللہ ننگیاں تلواراں نے نیزے خنجر لے کے اللہ 70 دے قریب افراد میرے گھر نو گھیرا پا کے کھلوتے نے، ربا تو آنا یوسف وال ویکھ، فرمایا میں 3 دن یوسف نو کھوج سٹائی رکھیا تے انہوں مرن نہیں دیتا، پانی انہوں نقصان نہیں پہنچا سکیا، کوئی جانور انہوں نقصان نہیں پہنچا سکیا۔ سونیا گل انجی ہے، ہاں اللہ انجی ہے۔ فرمایا جے میں پانی کھو دے اندر یوسف نو سٹا کے بھی بچا لیا ہے، انہاں 70 ننگیاں تلواراں چو بھی تینوں بچا کے میں کڈ لے جاواں گا۔ اللہ میں کیویں نکلا؟ فرمایا سونیا مٹی مٹھی دے اندر لے لو تے میرا کلام پڑھنا شروع کر دیو۔ میرے پیغمبر علیہ السلام نے مٹی مٹھی دے اندر لئیے، اللہ اے مٹی ایک مٹھی کی کرے گی؟ بار 70 افراد دا پیر ہے، ننگیاں تلواراں تے نیزے لے کے کھڑے نے، اللہ دروازہ بھی انہاں میرا ملیا ہویا ہے، اللہ میں کیویں نکلاں گا؟ فرمایا اے مٹی مٹھی دے اندر لے کے سٹنا سونیا تہاڈا کم ہے، انہاں 17 نو انیاں کر کے وچوں لنگھانا میرے رب دا کم ہے۔ کیوں جی پھر رب نے کڈیا کہ نہ کڈیا؟ رب آندا ہے وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ، اے تانوں مارن دے پروگرام بنا رہے نے، رب تانوں بچان دیاں تدبیراں کر رہے ہے۔ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ، اور تدبیر رب دی ہوئی کامیاب ہویا کر دی ہے۔ کیوں جی؟ آندے نے نا مارن والے نالوں بچان والا ڈاڈا، پھر انہیں بچا کے بخایا کہ نہیں بخایا؟ یوسف علیہ السلام نو کھوہ چو کڑ کے بخایا، میرے نبی نو اس گھیرے بھی چو نکال کے بخایا۔ ہن میرے پیغمبر علیہ السلام نکل گئے، غار ثور دے اندر چلے گئے، غار ثور تو نکلے، پھر میرے نبی علیہ السلام مدینے دے اندر چلے گئے، تے میرے نبی پریشان دے ہے نے نا، ربا اے میرے نال کی بیا بند ہے، اپنے ہی میری دشمنی کر رہے نے، حالے میرے نبی مکے دے اندر ہی نے، تے کافرہ نے ایک اور منصوبہ بنایا، ایک قتل تو پہلا منصوبہ بنایا ہے، وہ منصوبہ کی ہے، آندے نے محمد صلی اللہ علیہ وسلم تے محمد دے حمیدیاں دا بائیکاٹ کر دیو۔ کی کر دیو؟ بائیکاٹ۔ اللہ لے بائیکاٹ ہو گئی، آوے ہے نا میری ساری برادری دا اینا مکے والیاں بائیکاٹ کر دیتے تے بائیکاٹ پتہ کمیں دا ہویا ہے؟ میرے پیغمبر علیہ السلام تک کھانا بھی نہیں پہنچن دیتا جاندہ، پانی بھی نہیں پہنچن دیتا جاندہ، کھجوراں بھی روک لیاں گئیاں، پانی بھی روک لیا گیا، کھانا بھی روک لیا گیا، چاؤ تے ستو بھی روک لے گئے، گندم بھی روک لئی گئی۔ میرے پیغمبر علیہ السلام
قید دے اندر نے ابھی شیب ابھی طالب گھاٹی دے اندر میرے پیغمبر علیہ السلام اور آپ دے حمیتیاں نو قید کر دیتا گیا ہے. میرے نبی دی آل اولاد بھی میرے نبی دے نال ہے. حضرت فاطمہ الزہرا بھی میرے پیغمبر دے نال ہے. میرے نبی دے صحابہ بھی میرے نبی دے نال نے. اللہ دے پیغمبر دی بیوی حضرت خدیجہ بھی میرے پیغمبر دے نال ہے. اے سارے نال نے. انہاں کھانا بھی بند کر دیتا ہے, پانی بھی بند کر دیتا ہے. میں پڑھیا سیرت دیاں کتاباں دے اندر اس قید وچ میرے پیغمبر 2 تو 2.5 سال تک قید رہنے. قصور کی ہے؟ لا الہ الا اللہ. میرے نبی دا قصور ہے؟ نہ میرے نبی نے کسے دا گھر ڈاکہ مارے ہے, نہ چوری کیتی ہے, نہ کسے دا مال کھاتا ہے, نہ کسے نو قتل کیتا ہے, نہ کسے نال زیادتی کیتی ہے. ایک کوئی قصور ہے میرے پیغمبر دا, قولوا لا الہ الا اللہ. اے قصور جن نے بھی کیتا ہے لوکاں انہوں سکون دا سا لین نہیں دیتا. اللہ تانوں بھی ایک قصور کرن دی توفیق عطا فرمائے. اور رب دی توحید دی خاطر جڑیاں تکلیفاں اٹھانیاں پیندیاں نے انہاں تکلیفاں دا مزہ ہی اپنا ہے, انہاں مصیبتاں دا مزہ ہی اپنا ہے جڑیاں اللہ دی توحید دی وجہ تو ہوندیاں نے. اللہ مینوں تانوں توحید دے اوتے قائم فرما دے. رب سانو توحید اتے ڈٹ جان دی توفیق عطا فرمائے. میرے پیغمبر 2.5 سال تک شیب ابی طالب وچ قید رہے. بچے معصوم بچے نے تے انہاں تک کھانا نہیں جان دیتا جا رہا, پانی نہیں جان دیتا جا رہا. عورتاں دیاں ماواں دے سینیاں وچوں دودھ خشک ہو گیا, بچیاں واسطے خوراک کوئی نہیں تے بچے روندے نے, بلکتے نے, چیختے نے, پکارتے نے. پر قربان جاواں اونا تو جنہ میرے محمد دا ساتھ دیتا صلی اللہ علیہ وسلم. اونا میرے نبی دا ساتھ بولو چھڑیا. اونا بچیاں نو تکلیفاں چ پا لیا پر میرے نبی دا ساتھ چھڑیا. اونا اپنے آپ نو بھکھیاں پیاسیاں رکھ لیا پر میرے نبی دا ساتھ چھڑیا نہیں چھڑیا. آپ قید وچ ربا ہونے نہ مینوں قید وچ پا دیتا ہے تے فرمایا سونیا ذرا پیچھے دھیان مارو ہاں اللہ کتھل. فرمایا میرے یوسف وال اللہ کیویں دھیان ماراں. فرمایا جدوں یوسف علیہ الصلوۃ والسلام تانوں جیل وچ کیوں پایا گیا تہاڈا کوئی قصور ہے؟ اللہ نہیں میرا تے کوئی قصور نہیں. تساں کسے نال کوئی ظلم زیادتی کی تھی ہے؟ اے نہیں ربا میں تے کسے نال کوئی ظلم زیادتی نہیں کی تھی. تہاڈا قصور کی ہے؟ تہاڈا قصور ہے وے تسی حق سناندے ہو, تسی سچ لوکاں نو سناندے ہو, حق دی توحید دی دعوت دیندے ہو, اے تہاڈا قصور ہے نا. تے اس قصور دی وجہ تو اگر تسی قید دے اندر آئے ہو نا تے پریشان نہ ہوو, ذرا اپنے آباء و اجداد ول دھیان مارو. اللہ کدے ول؟ فرمایا نبی یوسف ول دھیان مار لو. ثم بدا لهم من بعد ما رأوا الآیات لیسجننه حتی فرمایا جے تسی اللہ دی توحید پیچھے حق پیچھے قید وچ آئے ہو تے پریشان نہ ہو. نبی یوسف نو ویکھو تسی تے 2-2.5 سال قید کٹی ہے. سونیا یوسف نبی کئی سال قید وچ بہر ہے, قصور انہاں دا بھی کوئی نہیں سی, قصور انہاں دا بھی کوئی نہیں سی. انہاں صبر کیتا. سونیا ذرا ویکھو تسی بھی استقامت اختیار کرو. رب تسلیاں دے رہے ہیں. میرے نبی نو سورہ یوسف سنا کے رب کی دے رہے ہیں؟ تسلیاں, تشفیاں, داد رسی رب کر رہے ہیں. اللہ اللہ. ایتھے میں ایک عظمت دی گل نہ دس جاواں, اوے او دی عظمت دے کیا کہنے جنوں تسلیاں عرش والا رب آپ دے رہے ہیں, جدی داد رسی عرش والا رب. آج کسے نو کوئی تکلیف پہنچے انہوں تسلیاں کوئی او دا خاندان دا فرد دیندا ہے, بیوی دیندی ہے, بھرا دیندے نے, پیو دیندا ہے, اولاد دیندی ہے, سجن یار بیلی دوست دیندے نے. میرے پیغمبر دے تکلیفاں آئیاں نے تے داد رسی عرش والا رب آپ کر رہے ہیں, آپ رب تسلیاں دے رہے ہیں. سونیا نہ پریشان. آ ویکھو آ نبی یوسف بھی قید وچ گئے جے, قصور انہاں دا بھی ہے سی. بولو او بی بی نے جو حضرت یوسف نو قید وچ سٹا دیتا انہاں دا کوئی قصور ہے سی؟ کوئی جرم ہے سی؟ کوئی جرم نہیں, کوئی قصور نہیں.
بے قصور قید کر دیتا گیا تے سونیا تانوں بھی بے قصور قید کیتا گیا ہے جویں رب نے نبی یوسف نو قید وچوں کڈ کے تختاں تے بٹھا دیتا سونیا تسی بھی پریشان نہ ہو رب تانوں بھی قید وچوں کڈ کے تختاں تے بٹھان والا ہے اوے سورہ یوسف جڑی ہے نا اے میرے نبی نو دس دی سی بھی کہ اگوں ہن کی ہونا ہے اگوں ہن کی ہونا ہے ہاں دیکھو نا ہن نبی یوسف علیہ السلام قید وچوں نکلے تے کتھے گئے مصر دے تخت تے انجی گل ہے نا کتھے گئے مصر دے تخت تے گئے تکلیفاں بڑیاں اٹھائیاں مصیبتاں بڑیاں اٹھائیاں پریشانیاں بڑیاں اٹھائیاں جیل وچ کئی سال قید رہے تے پھر جدو جیلوں نکلے قیدوں نکلے اللہ نے مصر دی حکومت عطا کر دیتی پر میں سونیا اے ویکھو نا تے ہن ذرا کو تسی بھی پریشان نہ ہو اللہ ہن میں کی فرمایا تانوں ہن میں ایتھوں کڈنا ہے تے جتھے لے جانا ہے اوتھے میں تانوں ساری دنیا دیاں حکومتاں عطا فرما دینیاں نے میرے نبی نکلے مکے چوں نکلے کیڑے حال وچ نکلے بابا جی سامنے نقشہ کیجئے ہے مڑ مڑ پہ ویکھن نالے بیت اللہ وال بیت اللہ نو چھڈ کے جا رہے ہیں مڑ مڑ پہ ویکھن نالے ہنجو نے کیریاں چک لیاں اللہ اتھوں رزق دیاں ٹیریاں کرساں نہ کرساں پھر او بیت اللہ کرساں نہ کرساں پھر زیارتاں میں تیریاں اللہ نو معلوم ہے بات تقدیر دی چوک وسندی ڈٹھی جگاں دے پیر دی چاندہ سی دل تھے پڑھدا نمازاں میں لوکاں دے کنی پاندا نیک آوازاں میں رب دے اگے کردا نیک نیازاں میں پر نہیں اولاد تیری نیک خمیر دی میرے پیغمبر علیہ السلام اینا حالات چ مکیوں نکلے تے قید کٹیے پھر قتل دے منصوبے بنے نے رب نے اوتھوں بھی بچا لیا ہن غارِ ثور وچ آ گئے نے غارِ ثور دی اندر بیٹھے نے اتے دشمن قدمہ جناب سر تے کھلوتا ہے میرے پیغمبر علیہ السلام دا حضرت یوسف علیہ السلام جیل دے اندر سن تے اونا دا توکل کدے تے سی بھروسہ کدے تے سی اللہ دے ایسی نا آپ قرآن دے اندر میں وقت اجازت نہیں دیندہ کہ میں سورہ یوسف دیاں وہ آیتاں جڑیاں توانوں ساریاں سنا چکیاں بار بار ہن پڑھ کے میں توانوں سناواں وقت اجازت نہیں دیندہ میں کوئی چار گلاں توانوں دسنا چاہنا حضرت یوسف علیہ السلام جیل وچ نے بے قصور قید نے توکل کدے تے وے تے میرے نبی غارِ ثور وچ نے دشمن سر تے کھلوتا ہے میرے نبی دا بھی توکل کدے تے وے تے نبی یعقوب جدو پتر پیچھے رو رہا سی نبی یعقوب دا توکل بھی کدے تے وے اللہ تے اللہ مینوں تانوں بھی توکل او دے تے کرن دی توفیق عطا فرمائے ساڈے توکل پیسے تے ساڈے توکل دنیا دی سیاست تے ساڈے توکل دنیا دے مال و متاع تے اوے نبیاں دے منن والیاں دا توکل عرش والے رب تے ہویا کردا ہے اللہ مینوں تانوں بھی اوہو جا بنا دے حضرت ابو بکر کہو رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سونیا یہ تے سر تے آن کھلوتے نے یہ تے سر تے آن کھلوتے نے اللہ دے نبی جے نہ اپنے قدمہ وال نظر ماری تے اینا نو اساں نظر آج کہ غارِ ثور ویکھے آجے میری دعا ہے رب تو انو لے جائے تے تو ہی سارے غارِ ثور ویکھ کے آؤ کہو آمین اللہ تو انو اپنے کردہ دیدار نصیب فرمائے رب مینو پھر لے جائے تے تو انو ہی لے جائے بناؤ پروگرام رل کے چلیے ایک غارِ ثور دا ایک منہ سیڈ دے وے تے ایک منہ اتلے پاسے میں ویکھے الحمدللہ ایک منہ سیڈ دے وے جی میں غاراں دا سیڈ تے دروازہ ہوندہ ہے منہ ہوندہ ہے ایک اتے آسمان والی سیڈ تے بھی ہے تے ہون ایک غارِ ثور وچ میرے نبی تے ابو بکر صدیق وڑ کے بیٹھے نے صلی اللہ رضی اللہ تعالی تے اتلے منہ دے اتے کافر کھلوتے نے
ابو بکر آندے نے سونیا جے نہ پیراں وال ویکھیا تے اساں نظر آ تھلے جو بیٹھے سن، جے نہ اپنے پیراں جو ویکھیا تے انہاں نوں اسی نظر آ جاؤں گے تے سونیا تے ساڈے سر دی قیمت 200 اونٹ سرخ مقرر ہوئی ہے، سب تو قیمتی اونٹ 200 جیڑا ابو بکر تے محمد دا سر لے کے آوے صلی اللہ علیہ وسلم۔ تے میرے نبی فرماندے نے ابو بکر ڈرنا کیڑی گل ہے؟ اللہ دے نبی سر تے آکھ لوگ نے فرمایا اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا، ابو بکر نہ ڈر جے 70 ننگیاں تلواراں چوں کڈ کے لے آیا تے ایتھے بھی بچا لوے گا، اللہ ساڈے نال ہے، نہ ڈر۔ کیا بات ہے، کیسا توکل ہے، کیسا بھروسہ ہے۔ دشمن سر دیکھ لوتا ہے، 200 اونٹ انعام مقرر ہے، جیڑا تون لا کے سر لے کے آوے گا 200 اونٹ سرخ، سب تو قیمتی انعام۔ تے میرے نبی کی فرما رہے ہیں لا تحزن ان اللہ معنا۔ کدی تساں بھی آکھیا ہے اور کدی تساں بھی آکھیا ہے کہ اللہ ساڈے نال ہے؟ جدو پریشانی آوے کدی آکھیا جے اللہ ساڈے؟ آکھیا جے کدی نہیں؟ تسی جدو پریشانی آندی ہے نا تو تسی ویندے ہو میرا تعلق کدے کدے نال ہے، کیڑا کیڑا سیاستدان میری گل سنے گا، کیڑا کیڑا چودھری میری گل منے گا، کتھے کتھے میرا پیسہ کم کرے گا، کنوں کنوں میں رشوت لا سکنا، یہ تیری میری سوچ ہے۔ پر جس نبی دا کلمہ پڑھے ہے نا اس نبی دا کردار کی ہے، سر تے دشمن کھلوتا ہے تے فرماندے نے لا تحزن ان اللہ معنا، اللہ میرا تیرا عقیدہ بھی انجدہ بنا دے۔ اوے ہر تکلیف آکھیا کرو رب میرے، آکھیا کرو رب میرے، اور جدوں تک وہ ساڈے نال ہے ساری دنیا مل کے ساڈا وال بھی ونگا نہیں کر سکتی۔ میرے پیغمبر اتھوں نکلے مدینے گئے تے ہن مدینے جدوں گئے نے نا تے نبی یوسف قید وچوں نکلے تے رب نے مصر دیاں حکومتاں عطا کر دتیاں۔ میرے نبی مکیوں نکلے مدینے چ پہنچے تے میرے نبی نو رب نے ساری دنیا دیاں حکومتاں عطا فرما دتیاں۔ میرے نبی نے جا کے اسلامی سلطنت دا آغاز کیتا، اسلامی حکومت دی بنیاد رکھی۔ پھر 2 ہی سال گزرے سن نا، کنے کو سال؟ 2 ہی سال۔ تے جیڑے میرے نبی دے دشمن تھن، میرے نبی دی جان تے خون دے پیاسے سن، میرے رب نے انہاں دیاں تونا میرے نبی دے ہتھوں لوا کے تے کھوج چھٹوا دیتا۔ اور جنگ بدر دے اندر کنے کافر مارے گئے پتہ جے؟ جنگ بدر ج کنے کافر مارے گئے؟ 70۔ تے انہاں چو چوکھے کیڑے سن؟ جڑے بڑے چودھری سن۔ ابو جہل چودھری بھی ایتھے ہی ماریا گیا سی نا۔ پھر میرے نبی نے چوک کے انہاں دیاں لاشاں کھوج سٹیاں، فرمایا اللہ سونیا آ نبی یوسف وال ویندا جا تے تسلی رکھ، جویں اونوں رب نے مصر دے تخت تے بٹھا دیتا، رب تینوں بھی تخت تے بٹھان والا ہے۔ اے تو پہلے ایک اور گل میرے ذہن وچ آ گئی، میرے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو مکے والے نکلے نہیں سن تے کافر پتہ کی آندے سن؟ آندے سن اے محمد صلی اللہ علیہ وسلم تو جو آنا جے نہ منو گے تے عذاب آ جائے، لہذا اے آسمان نو ساڈے تے سٹ کے وکھا، اے قرآن چ لکھیا ہے آسمان نو ساڈے تے سٹ کے وکھا، لہذا رب نو آخ زمین تے آ کے ساڈے فیصلے کرے، اللہ نو سامنے لیا سی ویکھیے، چل اور کچھ نہیں کر سکتا، فرشتے ہی لیا کے سانو وکھا، کچھ کر دے صحیح نا۔ تے میرے رب نے آکھیا سونے انہوں جواب دے، اللہ کی جواب دیا؟ فرمایا ما کان اللہ لیعذبہم وانت فیہم وما کان اللہ معذبہم وہم یستغفرون۔ فرمایا انہوں نے کہا چلے ہو
جنی دیر تک میرا نبی مکے چے ایتھے عذاب میرا آ سکدا، میرا نبی مکے چے جتھے میرا نبی ہوئے اتھے عذاب نہیں آ سکدا۔ تسی آندے لے عذاب میرے نبی نو نکل لین دیو پھر تو انو مزہ چکھاواں گے۔ لو ہن میرے نبی مکیوں نکل گئے، مکیوں نکلے نا مدینے گئے تے اللہ دے پیغمبر علیہ السلام دے مکیوں نکلن دی دیر مدینے وچ قید پہ گیا، مکیوں نکلن دی دیر تے مکے وچ قید پہ گیا، قید سالی شروع ہو گئی، بارشاں بند ہو گئیاں، روٹی ٹکر تو لوگ آوازار ہو گئے، کھانا لبدا کوئی نہیں۔ تے اتروں میرے نبی علیہ السلام نے بھی اینا دیاں مشکاں تھوڑیاں جے ستاندے جو بڑا سن، تنگ جو بڑا کر دے سن، میرے نبی نو پریشان جو بڑا کر دے سن، تے ہن اللہ نے سلطنت دے دیتی ہے، حکومت دے دیتی ہے، تے اتروں بھی تھوڑیاں مشکاں کسیاں گئیاں نے کہ میرے نبی قبائل نال صلح کرتے جا رہے ہیں، جیڑے جیڑے اینا دے راہ سن نا جتھوں لنگ کے جا کے تجارت کرتے سن، میرے نبی نے انہاں سارے قبائل دے نال صلح کر کے انہاں دے نال معاہدے کر کے انہاں نو اپنے نال جوڑ لیا۔ نتیجہ یہ نکلیا انہاں دا شام دا راہ بھی بند ہو گیا تے یمن دا راہ بھی بند ہو گیا، تجارت اتے انہاں دا انحصار سی، تجارت دا سلسلہ بند ہویا۔ لگے رون ہون کی کریے، آندے نے کی گل بنی ہے، اے محمد دے ساتھیاں نے ساڈا راہ بند کر چھڑیا ہے صلی اللہ علیہ وسلم، اسی جاننے ہیں تو مار دینے وہ تے سانو لنگن نہیں دین دے، تجارت کی میں کریے، قید پہ گیا مکے دے اندر۔ اتلو میرے نبی نے نا ایک سردار پھڑ لیا اندر صحابہ نے، نام ہوتا سمامہ، کہو رضی اللہ تعالیٰ نے، پھڑ لیا اندر تے لے آ کے نا مسجد نبوی چ بند دیتا، تے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا سمامہ کی حال ہے؟ آندہ جی گالے میں چودھریاں میں سردار قبیلے دا، جے دے مینو مارو گے تے پچھلے میرا بدلہ لے لیں گے، تے جے چھڑ دیو گے تے احسان فراموش نہیں، احسان دا بدلہ احسان نہ چکاواں گا۔ بندہ ہے سی نا ساڈے ورگا نہیں سی جیڑا احسان دا بدلہ بھی زیادتی نال چکانے آ سی، بندہ سی کہنے لگا احسان دا بدلہ احسان نال چکاواں گا۔ آپ نے فرمایا کوئی گل نہیں، ایدی خدمت کرو، کھواؤ پیاؤ، ایدہ دھیان رکھو۔ لو جی اگلا دن آیا میرے نبی پھر سمامہ سنا کی آ رہے وہی گل، آندہ جی گل ہوئی ہے جے چھڑ دیو گے تے احسان دا بدلہ چکاواں گا، جے قتل کرو گے تے میرے پچھلے بدلہ لے لیں گے۔ فرمایا کوئی گل نہیں، ایدی خدمت جاری رکھو۔ نال میرے نبی دعائی بھی دے رہے ہیں، کی دے رہے ہیں؟ دعائی کیڑی والا؟ فجر وچ قرآن سنا رہے ہیں، مغرب وچ قرآن سنا رہے ہیں، عشاء وچ قرآن، اے دعائی چلتی ہے بھئی، قرآن سنا رہے ہیں، اخلاق اپنا پیش کر رہے ہیں، کردار اپنا پیش کر رہے ہیں، تے اے ہن 3 دن لنگ ہے، تیسرے دن بھی انہیں ایک کوڑا جواب دیتا، تے میرے ہن دعائی چینج کرن دا ٹائم آ گیا ہے، تے نبی پاک فرماندے نے اینو چھڑ دیو، اینو چھڑ دیو۔ انہاں رسیاں کھول دیتیاں، صحابہ نے چھڑ دیتا۔ اے تھوڑا دور آ کے نا اوتھے ایک باغ سی، باغ میں چشمہ بھی سی، اوتھے آیا پانی پیتا، منہ دھوتا، تھوڑا جا ٹھنڈا ہو کے نا تے سوچی بہ گیا جے اے ہوندا بادشاہ، جے اے ہوندا دنیا دا حاکم تے جنہ کو میں اے نال کوڑا بولیا نا ہون تک انہیں میری تون لا چھڑنی تے جے میں بچ کے آ گیا نا اے دا کردار تے اخلاق دس دے اے بادشاہ نہیں، اے تے واقعی اللہ دا رسول ہے صلی اللہ علیہ وسلم۔ پانی شانی پی کے منہ تو ہو کے نا واپس ٹر پیا۔ میرے نبی آلے اتھے ہی بیٹھے ہیں تے آ کے میرے نبی علیہ السلام نو ملیا، آپ فرماندے ہیں تینوں تو بھائی اساں چھڑ دیتا ہے تو پھر آ گیا ہے، تے انہیں جڑا جواب دیتا نا او دا ترجمہ ہے وے سونیا رسیاں تے کھول دیتیاں جے دل بن لیا جے، رسیاں دل، ہائے اللہ کرے ساڈا بھی یہو جا کردار بن جائے، ساڈا بھی یہو جا اخلاق بن جائے۔ فرمایا آکھن لگا رسیاں کھول دیتیاں دل بن لیا جے، ہن جا نہیں سکدا، تے پھر کتل آیا آندا کلمہ پڑھاؤ تے مسلمان کر لو، اشہد اللہ الہ
الا اللہ وحدہ لا شریک لہ۔ میرے نبی نے دعائی دیتی ہے 3 دن دعائی اثر کر گئی، بندہ مسلمان ہو گیا۔ چودھری یہ وقت دا تے ہن آندا سونیا میں نکلیا ساں پتہ جی کیڑے کم؟ فرمایا کیڑے کم؟ اے میں تے جانا ساں پیا مکے کہ اللہ دے گھر دا طواف کراں گا، عمرہ کراں گا، تے میں تے عمرے تے جانا، راج تواڈے سپاہیاں مینوں پھڑ لے آندا ہے تے ہن میرے واسطے کی حکم ہے؟ میں عمرہ کاری نہ آواں؟ نکلیا جو ایسے راہ ساں۔ فرمایا جا عمرہ کرے آ، پر ایمان اپنا چھپا کے رکھیں، مکے والے تینوں مارن گے، ظلم کرن گے، اوتھے ایویں ایمان نہ اپنا ظاہر کری۔ اچھا اللہ دے نبی ٹر گئے تے جا کے بیت اللہ دا طواف کرتے نے، عمرہ کرتے نے تے عمرہ شمرہ مکمل کر کے تے ایک اونچی تاں تے کھلو جاندے نے تے فرماندے نے او مکے والیو سن لو لا الہ الا اللہ، کلمہ بول دیتا، اے سارے بے وقوف مشرک ٹوٹ کے بہ گئے، مارنا شروع کر دیتا، لہو لہان کر دیتا۔ وچ کوئی سردار پہ انہاں کہ پاگلو اے تے جناب فلانے قبیلے دا سردار ہے، اینوں مار دیو گے تے تہاڈا تے نعت کا بند کر دین گے، تہانوں چھڈن گے نہیں، چھڑ دیو اینوں جان دیو۔ لہو لہان ہویا سماما تے میرے پیغمبر علیہ السلام کول واپس مدینے آئے۔ اللہ دے نبی جی آ دیکھو میرا مکے والیاں کی حال، فرمایا تینوں تے آکھیا سی ایمان دا اوتھے اظہار نہ کری، تو بات نہیں۔ اللہ دے نبی میرے کول رہیا ہی نہیں گیا، ایسی تساں مینوں توحید دی بات سکھائی ہے، میرے کول رہیا ہی نہیں گیا۔ سونیا میں اعلان کر دیتا، انہاں مینوں بڑا ماریا ہے، آپ نے تسلی دیتی، کوئی گل نہیں، اللہ مہربانیاں فرمائے گا۔ اے واپس گیا نا تے چودھری سی نا تے جا کے سارے قبیلے والے نو کٹھیاں کر کے آندا میں محمد دا مرید بن گیا صلی اللہ علیہ وسلم۔ اینا کیا سردار جی جدے تسی مرید ہو دے اسی مرید، سارے کلمہ پڑھ لیا۔ کی پڑھ لیا؟ قبیلہ سارا ہو گیا مسلمان۔ تے آندا ہن گل اے وے اے مکے والیاں دا راہ ہوئی ہے، مکے والیاں دا تے انہاں ول دانا ہن گندم دا نہیں کوئی جانا چاہیے۔ انہاں کیا جناب جو حکم لو جیڑا اتھے آئے انہوں مار کوٹ کے واپس نشا چھڑ، تجارت بند ہو گئی، غلہ رک گیا، دانے رک گئے، مکے قید پہ گیا۔ ہن سر جوڑ کے نا سارے سردار بیٹھے نے، آندے نے ہن کی کریے؟ آندے نے ایکو ہی راہ نظر آندا ہے، اے ہوگی محمد دا ترلا مارو صلی اللہ کی دا ترلا، محمد دا ترلا مارو صلی اللہ علیہ وسلم۔ آندے نے کیڑے منہ نال، کیڑے منہ نال؟ او دے نال ہون تک جو جو کیتا جو بھول گیا جی، کیڑے منہ نال محمد کول جاؤ گے صلی اللہ علیہ وسلم؟ ایک آندا چلو انج کرو جاؤ نا خاتی لکھ دیو، چٹھی لکھ دیو۔ اللہ ہن چٹھی لکھن بیٹھے، پتہ لکھ دے کی نے؟ اے محمد صلی اللہ علیہ وسلم، تیریاں پھپھیاں تیرے چاچے تیرے دادگے بھوکے مر چلے نہیں۔ آئے کون بھوکے مر چلے نے؟ تیریاں پھپھیاں تیرے چاچے تیرے تائے تیرے دادگے، سارے میرے نبی دے دادگے ہی سن مکے وچ، تیرے دادگے بھوکے مر چلے نہیں، تیرے یاراں نے راہ بند کر چھڑے نے۔ تے میرے نبی کو چٹھی پہنچی تے میرے نبی علیہ السلام آپ چونکہ امی سن، نہ پڑھنا جاندے سن نہ لکھنا جاندے سن، کیونکہ رب نے آپ نو پڑھن لکھن تو اے جناب بغیر دنیا چ مبعوث اس واسطے کیتا سی کہ کوئی یہ نہ آکھے کہ محمد اپنے کولوں لکھ لکھ کے لے آوندا ہے۔ میرے نبی لکھنا نہیں سن جاندے، میرے نبی پڑھنا بھی نہیں سن جاندے، وہی پڑھدے سن جو رب پڑھاوندا سی، جو رب پڑھاوندا سی۔ تے میرے نبی نو چٹھی سنائی جا رہی ہے، نالے میرے نبی چٹھی سندے جاندے نے، نالے اتھرو بہاندے جاندے نے، میرے نبی روندے جاندے نے۔ ہن ذرا توجہ فرمایا جے مماثلت ایتل یوسف علیہ السلام تخت تے بیٹھے نے تے بھرا آ جاندے نے، آندے نے تصدق علینا، اے بادشاہ جی اسی مر چلے ہاں بھوکے، نبی یعقوب دا خاندان صدقہ کر ساڈے تے۔ کی کر؟ صدقہ۔ تے نبی یوسف بھی رون لگ پے، میرا باپ میرا خاندان بھوکا مردا پیا، کھان نو شے کوئی نہیں۔ تے میرے نبی بھی رو رہے نے صلی اللہ علیہ۔ فرمایا سماما نو چٹھی لکھو، تے آپ فرماندے نے او چودھری جیڑا میرا منن والا ہوندا ہے نا، او لوکاں لئی آسانیاں پیدا کردا ہے، لوکاں دے راہ نہیں بند کردا۔
کوئی گل نہیں، انہاں ساڈے نال جو کیتا کوئی گل نہیں، تو انہاں دا راہ کھول دے۔ اے چٹھی گئی سماما چودھری کول، نالے چٹھی پڑھدا ہے، نالے روندا ہے، نالے چمدا ہے، میرے مصطفیٰ دی چٹھی آئی ہے، چٹھی پہنچی، آندا ہے راہ کھول دیو، اج تو بعد ایک دانا بھی انہاں دا نہیں روکنا۔ پہلا کی آندا ایک دانا بھی جان نہیں دے، ہونے ایک دانا بھی نہیں روکنا، راہ کھل گئے۔ میرے رب نے آکیا سونیا سورہ یوسف پڑھی جا، جی میں یوسف دے پرا یوسف دے سامنے جا کے روئے، میں مکے والے نو بھی تیرے سامنے روا کے وکھاواں گا۔ آجے مماثلت انج میرا رب تسلیاں دیندا ہے۔ وقت نہیں رہا، میں گل آخری سنا کے بات مکاواں، وگرنہ چیزاں تے اینیاں کو جدو پڑھی دے نا، اینیاں کو چیزاں نوٹ کر کے لے آئی دیاں نے تواڈے لئی، پر وقت ہی نہیں ساتھ دیندا۔ آخری گل، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے 8 سال مدینے گزارے۔ کنے سال؟ 8 سال۔ تے میرے نبی نو بڑا ہی تڑپ ہے کہ یا اللہ میں واپس مکے جاواں۔ کتھے جاواں؟ ربا تیرا گھر ویکھاں۔ تے میرے رب نے خواب وکھایا، لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق لتدخلن المسجد الحرام ان شاء اللہ آمنین محلقین رؤوسکم ومقصرین لا تخافون فعلم ما لم تعلمون فجعل من دون ذلك فتحا قریبا۔ فرمایا سونیا پریشان نہ ہو، او وقت آن والا ہے جدو تسی مکے جا کے بیت اللہ دا طواف بھی کرو گے، سر بھی منڈاؤ گے، رب دے گھر دیاں زیارتاں بھی کرو گے۔ رب نے خواب وکھایا، پھر میرے نبی نو رب نے خواب سچا بھی کر کے وکھا دیتا۔ 8 سال گزر گئے نے، اللہ دے نبی اعلان فرماندے نے، او مدینے والے ہو میں مکے جانا چاہنا، جیڑا جیڑا میرے نال جانا چاہندے تیاریاں کر لے۔ 10,000 دا لشکر میرے نبی دے نال تیار ہو گیا۔ کتنے ہزار دا؟ کنے سالاں تو بعد؟ اے 8 سالاں جو 10,000 دا لشکر نال جان نو تیار ہے۔ اے پتہ جے کمال کد ہے؟ انک لعلی خلق عظیم، میرے نبی دے اخلاق دا کمال ہے، جیڑا آیا ہے پھر اٹھن جوگا نہیں رہا۔ میرے پیغمبر 10,000 دا لشکر لیا، واپس آئے۔ میں مختصر کر رہا، مکے چ داخل ہوئے، کوئی اگے کھلوتا ہی نہیں۔ 2,000 دی آبادی اس وقت، جڑے بڑے بڑے چودھری سن نا پھنے خاں، انہاں نوں جدوں پتہ لگا محمد صلی اللہ علیہ وسلم جنوں اساں 8 سالاں پچھوں پہلا ایتھوں کڈیا سی نا، اج جو 8 سالاں بعد 10,000 دا لشکر لے کے آ رہے نے، بڑے بڑے چودھری جڑے سن سارے نس نس گئے۔ انہاں کہ اج نہیں محمد دا مقابلہ ہوندا صلی اللہ علیہ وسلم، نس نس گئے۔ میرے پیغمبر مکہ چ داخل ہوئے، امن تے سکون نال داخل ہوئے، کوئی کسی نال ظلم زیادتی نہیں کیتا۔ بیت اللہ چ گئے، میرے نبی نے بیت اللہ نو بتاں تو پاک کیتا، جویں نبی یوسف نے مصر نو بتاں تو پاک کیتا۔ جدو نبی یوسف مصر دی حکومت سلطنت تے بیٹھے تخت تے، ادو اتنے بتاں دے پجاری بڑے عام سن، جگہ جگہ تے بتاں نو سلام ہوندا سی۔ نبی یوسف نے بت دی پرستش ختم کر کے لوکاں نو ایک اللہ دی عبادت تے لگایا۔ میرے نبی بھی آئے، بیت اللہ چو بت سارے کڈ کے باہر سٹے، بیت اللہ نو پاک کیتا۔ تے میرے نبی ہن کھلوتے نے بیت اللہ دیاں سیڑھیاں تے سامنے مکے والے نے، تقریباً 2,000 دی آبادی اس وقت سارے، تے ویکھن پتہ کی آئے نے، محمد ساڈے خداواں نو مار دے پیا، وینیاں والا محمد دی کی حشر کردے نے ساڈے خدا صلی اللہ ہو، کیونکہ عقیدہ ہے ہی ہے نا، بابے دی قبر تو ٹہنی نہیں تروڑنی، نہیں تے بابے نے لت تروڑ چھڑنی ہے۔ انہاں دا بھی عقیدہ ہے سی، جے ساڈے رباں نو کسے نے کچھ آکھیا تے انہاں نے انہوں پٹھیاں کر چھڑنا ہے۔ آندے نے ویکھیے تے صحیح چل کے اج محمد دا کی حال ہوندا ہے صلی اللہ علیہ وسلم، تے ویندے نے پہ محمد نے سارے پن کڈے نے، لکوں پن چھڑے نے، سر لا چھڑے نے، تروڑ چھڑے نے،
سارے ہی مک گئے نے، کسی نے اٹھن جوگا کوئی رہا ہی کوئی نہیں بیچارہ، سارے خدا ہو پے نے، کیونکہ خدا ہے ہی نہیں سن۔ خدا کون ہے؟ اللہ جڑا آسمانہ تے بیٹھا ہے۔ میرے نبی کھلوتے نے بیت اللہ دیاں سیڑھیاں تے، ہن ذرا پھر سورہ یوسف چلے جاؤ، بھرا کھلوتے نے یوسف علیہ السلام دے سامنے تے آندے نے یوسف علیہ السلام نو صدقہ کر، اسی مر چلے ہاں، کوئی شے نہیں ساڈے کول رہی۔ تے نبی یوسف آندے نے قال انک لانت حضرت یوسف علیہ السلام نے آکھیا او جان دے ہو تساں یوسف نال کی کیتا، کی کچھ اودے نال کردے رہے ہو تے بھرا نال کی کچھ کردے رہے ہو۔ تے ہن اگوں اے بھرا کی آندے نے ذرا غور نال پہچان کے نا، قالوا انک لانت یوسف، تو کدھر یوسف ہی دے نہیں؟ فرمایا ہاں انا یوسف وہذا اخی، میں یوسف ہاں میرا بھرا ہے۔ اور جدو پہچان لیا نا تے کی آکھیا سنے والا آندے نے اے یوسف جی ساڈے کولو غلطی ہو گئی ہے، سانو معاف کر دیو۔ ساڈے کولو کی کر دیو؟ تے اے میرے نبی دے سامنے بھی مکے والے کھلوتے ہیں تے میرے پیغمبر فرماندے نے مکے والیو اج میں مکے تے غلبہ پایا ہے، اج میں فاتح بن کے آیا، تے دسو میرے کولو کس سلوک دی امید رکھ دے ہو؟ تے آندے نے اے محمد انت کریم ابن کریم ابن کریم، محمد تو آپ بھی کریم ہے، تیرا باپ بھی کریم سی، تیرا دادا بھی کریم سی، تو سخیاں دی لڑی وچوں میں، اسی تیرے کولو اوہی امید رکھنے ہاں جو یوسف دے بھراواں نے یوسف علیہ السلام کولو امید رکھی سی۔ تے میرے نبی فرماندے نے جاؤ پھر میرا اعلان بھی ہوئی جے جو نبی یوسف دا اعلان سی۔ کی اعلان ہے؟ لا تثریب علیکم اليوم، میں توانو سارے انو معاف کر دیتا، کسے دا کوئی مواخذہ نہیں ہوئے گا۔ جی میں یوسف نبی نے سارے بھراواں نو کی کر دیتا، میرے نبی نے سارے دشمناں نو کی کر دیتا۔ تے لو او بھرا بھی ڈگے پے جے سجدے ڈگ پے سن، اور ڈگے کہ نہ ڈگے؟ جدو نبی یوسف علیہ السلام نے آکھیا یا ابتی ھذا تاویل الرؤیا، یا ابا جی اے میرے خواب دی تعبیر جے، 11 ستارے تے ایک چند تے سورج میرے کے سجدے پہ جے، اے بھرا سجدے ڈگے نے نا، ادھر مکے والے کی آندے نے اچھا تو سانو معاف کر چھڑیا؟ فرمایا ہاں میں تانوں سارے نو معاف کیتا، کوئی بدلہ نہیں لو گے؟ اے نہیں لواں گا، کوئی قصاص نہیں لو گے؟ نہیں لواں گا۔ آندے نے اشہد اللہ الہ الا اللہ، او بھی ڈگ پہ جے۔ انہاں کیا جے اے گل ہے تے پھر ساڈا بھی مذہب اوہی ہے جو محمد دا مذہب ہے صلی اللہ۔ کیوں جی تسلیاں دیندا رب کے نہیں دیندا؟ انج میرے نبی نے سورہ یوسف سنا کے نا میرے نبی نو تسلیاں دیتیاں، سونیا پریشان نہ ہو، جی میں نبی یوسف ایک وقت آیا تخت تے بیٹھے سن، پر آج سامنے ڈگے سن، ایک وقت آئے گا تسی بھی تخت تے ہوو گے، اے توانو ستان والے تواڈے اگے ڈگے ہون گے۔ حضرات اے ہے سورہ یوسف دا خلاصہ، نچوڑ نبی علیہ السلام دی سیرت دی روشنی دے اندر میں تواڈے سامنے رکھے ہے۔ آپ علیہ السلام دی سیرت، اللہ مینو توانو اس سیرت دے چلن دی توفیق عطا فرمائے۔ سورہ یوسف اساں جڑی سنی ہے، اللہ اے دے اندر جیڑا مسئلہ اساں سمجھیا تے سنیا، اللہ او دے تے سانو عمل دی توفیق عطا فرما۔ اور الحمدللہ میں اپنے والوں پوری کوشش کی تھی ایک طالب علم ہون دی حیثیت نال، میں سورہ یوسف دے اندر موجود مسائل بیان کرنے میں اپنے علم دے مطابق، ناقص جا علم دے مطابق کوئی کمی نہیں چھڑی۔ کوشش کی تھی ہے ہر وہ گل کہ جیڑی اس سورت وچ بیان ہوئی ہے بھاویں مختصری او دے ول اشارہ ضرور کیتا ہے، باقی میرا علم کچھ بھی نہیں، فوق کل ذی علم علیم۔ بڑے بڑے علماء اس دنیا تے موجود نے، جیڑیاں گلاں رہ گئیاں نے اللہ مینوں بھی سکھائے تے پھر کدی زندگی رہی تے انشاءاللہ او تانوں بھی میں سنا دیاں گا۔ اللہ مینوں تانوں کتاب و سنت عمل دی توفیق عطا فرمائے۔ ربنا تقبل منا انک انت السمیع۔ الحمدللہ
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله۔ ایک اعلان ہے 4 نومبر بروز افطار، کل 4 نومبر بروز افطار بیت العتیق مسجد سکندر پورے دے اندر درس قرآن ہے، مغرب تو بعد عشاء تک انشاءاللہ میں درس دینا ہے۔ موضوع زبان کی حفاظت اور زبان دیاں تباہ کاریاں، کہ زبان دے نال کی بندے نے نقصانات پہنچتے ہیں اور یہ حفاظت کرنا کنا کو ضروری ہے۔ اس عنوان تے کل درس ہوئے گا بیت العتیق مسجد سکندر پورے دے اندر، مغرب تو فوری بعد، عشاء تو پہلے انشاءاللہ ختم ہو جائے گا۔ اے مختصر وقت یہ پروگرام ہے، ہر مہینے ہوندا ہے۔ میں احباب اگے درخواست کراں گا زیادہ تو زیادہ افراد جڑے پہنچ سکتے ہو پہنچو اور سنو، اور اللہ مینوں تانوں عمل دی توفیق عطا فرمائے۔ بیماراں واسطے دعا دی درخواست ہے۔ ساڈے اسلم بٹ صاحب حافظہ اللہ وہ بیمار نے، کافی وہ بیمار نے، تے اسی طرح ساڈے ایک بھائی جڑے نا جاوید صاحب وہ بھی کافی دیر تو بیمار نے، اور بھی جیڑا بیمار، ایک صوفی جمیل صاحب دا کوئی کزن ہے وہ بھی بیمار ہے، وہ واسطے بھی دعا دی درخواست آئی ہے۔ تے میں بھی تھوڑا جہا اج کل ڈھیلا مٹھا ہویا، تے میرے لئے بھی دعا فرما دیو، جائز ہے کہ نہیں؟ کر سکتے ہو نا؟ میں تواڈے لئے کرنا، تسی میرے لئے کرو۔ اللہ سارے بیماروں صحت عطا فرمائے، جڑے فوت شدگان نے اللہ انہاں دی مغفرت فرمائے۔ یا اللہ جڑے فوت ہو گئے نے ایمان والے انہاں دی مغفرت فرما۔ ربا اہل ایمان نو جنت وچ اعلیٰ مقام عطا فرما۔ ربا جڑے دنیا تو ٹر گیا انہاں دیاں قبراں منور فرما۔ یا اللہ جڑے بیمار اسی سارے بیماراں نو صحت اور تندرستی عطا فرما۔ اللہ جڑا جتھے جس مرض وچ مبتلا ہے اللہ سارے نو شفاء کاملہ عاجلہ عطا فرما۔ اللہ جڑے پریشان نے انہاں دیاں ہر قسم دیاں پریشانیاں دور فرما، جڑے دکھی نے انہاں دے دکھ دور فرما، بے اولاداں نو نیک اولاد نصیب فرما۔ اللہ جنہاں نو بیٹیاں دی تھوڑے انہاں نو بیٹے عطا فرما، جنہاں نو بیٹیاں دیاں ضرورتاں نے بیٹیاں نصیب فرما۔ یا اللہ جڑے کسے بھی مسئلے چ پریشان نے ہر قسم دیاں پریشانیاں دور فرما۔ ربا مظلوم مسلمانہ دی مدد فرما، اسلام نو غلبہ نصیب فرما، کفر نو نیست و نابود فرما۔ اللہ مظلوم فلسطینیہ دی مدد فرما، اللہ مظلوم فلسطینیہ دی مدد فرما۔ اللہ فلسطین دے، شام دے، یمن دے جڑے کتاب و سنت دے منن والے مسلمان نے انہاں دی مدد فرما۔ یا اللہ کتاب و سنت دے منن والے سنی مسلمان انہاں کافراں دا نشانہ نے، میرے اللہ انہاں مسلمانہ دی مدد فرما۔ اللہ انہاں یہودیاں نو تباہ و برباد فرما، اللہ انہاں ظالماں نو تباہ و برباد فرما۔ اللہ تیرے خزانے اچ کوئی کمی تھوڑ نہیں، تیریاں قوتاں تیریاں طاقتاں بڑیاں زیادہ نے، میرے اللہ انہاں ظالماں نو اپنی طاقت وکھا۔ میرے اللہ ساڈے تے رحم فرما، اللہ ساڈے تے رحم فرما۔ اللہ ساڈیاں التجاواں دعاواں قبول فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ اللهم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔